اللهم صل على محمد وآل محمد. جیندے رہو. ایک تاریخی بجمع ہے قلعہ بھٹیاں ہے، ایک بڑا بلند معیار مجمع ہے، جیندے رہو. اور بڑے دور دراز دے موالی تشریف لے آئے ہو، مولا تہاڈی عزت عظمت اقبال اچ اضافہ فرماوے. ایک دفعہ بلند سلوات سناؤ، دل ٹھنڈا ہو جائے. عالم کسے ذاکر تے فرمائش نہیں ہوندی، میں جدو آواں فرمائش آئے. اج فرمائش آئے وارث کائنات حجت اللہ قائم بے امر اللہ مائے معین بیر معطلا سلطان دورا خاتم الاوصیاء. جویں محمد مصطفیٰ نبیاں دا خاتم اے، ایویں یا علی جس طرح حضور کریم نبیاں دے خاتم ہیں، اس طرح ولی الامر اوصیاء دا خاتم. اے مضمون کوئی ایک دو دن دا نہیں، اس کی تے ہفتے چاہی دن. جو اج دا حصہ ہے میں پڑھدا، اور قرآن دی سند نال پڑھدا. بسم اللہ الرحمن الرحیم. یوم ندعو کل اناس بامام. اللہ قرآن وچ فرمیندے یوم، یاد رکھ او دن، کبھی نہ بھول، لمحہ بھر سستی نہ کر. ندو کلا اناسم، جس دن کل انسان نو ندا دیتی جاسی، بلایا جاسی، پکاریا جاسی بے امام ہم. جس جس نو دنیا تے امام بنائی ہمرا کر کے، میں اللہ دے دربار چ حاضری دے. میری کام یاد رکھنا، فرقہ توحید تے نہیں بندا، فرقہ نبی تے نہیں بندا. اللہ اپنا ایک مذہب بھیجیں دے، نبی تے بھیج. نبی دے دور وچ فرقہ نہیں ہوندا. منن والے من لیندن، توتے دے پوتر توتے رہندن. کدی نبی دے اخلاق چ درج نہیں کہ کسے کو آکھے نس جا، جان دے منافق، سمجھ دے منافق ہے، لیکن کہندا نہیں جب تک منافق نفاق دا خود اظہار کر. فرقہ بن دے امامت تے، اور او دنیا ارکچ گھر کھومنی ہے، قیامت ہونی ہے. جلال چ بول رہی اسی یومن الملک الیوم، بتاؤ آج کس کی حکومت آئے. بڑے پاٹے خان دے پوترا فرعون آمان شداد نمرود دقیانوس بخت نصر او فلا او یزید او والی شام. او پائے حکارت نال پاٹے خان دے پوترا، میری زمین نو پائے حکارت نال مسن والا، لیمن الملک الیوم، آج بتاؤ کس کی حکومت ہے. شاباش. انسانیت دا حد پامال کرن والا، عہدیاں دے روب بناون والا، کمیشن ایجنٹ، لیمن الملک الیوم، بتاؤ آج کس کی حکومت ہے. قبلہ نبی ارک چغر کھومنن، امت اللہ مان کرنن، توجہ تے ہے. پھر رک رک کے اپنی آواز اسس للہ الواحد القہار، آج واحد قہار دی حکومت. بسم اللہ، یعنی رحیم کریم ستار غفار رحمان، منم حقیقی
کوئی نہ نہیں ہومنا اس دن للہ الواحد القہار کوئی رعایت نہیں اور جنگ ہومنی ہے عرصہ محشر وچ کہ کچھ لوگا دے امام دے گلے چ ہاتھ ہومنے چل اللہ غصے چ جلالے چل ساڈی سفارش کر وعد لمن الملک اليوم فلا دے للہ الواحد القہار چل ساڈی سفارش کر یعنی ماموم امام دا غریبان پکسن او اس تے لعنت کری او اس تے لعنت کرسی تھپڑ مرے سن مقتدی چلا گے اللہ جلال چے ساڈی سفارش کر واقسی او حرام زادی او جل جان دے آوے میں جولا تو دا میں نو امام منی آ کیوں ہے یا علی فرقہ بن دے امام دے اولو دے پٹھے او جاہل کمزار میں تے بکواس کیتی امام بن گیا تو سا جو عقل مند آوے تے جان دے آوے میں باپ تبا نا میں پابلی آ میں جولا میں کھیس شیس دا کم کردا تو دا میں امام منیا کیوں ہے او کیڑا بغداد دا بندہ ہے جنو پتا نہیں میں دی تو مسئلے پوچھدا رہی ہاں آہ آہ میری دی ہارون دی بیگم آئی رات ایک دوسرے نال کمپرومائز کرے دین مینوں آ دین ایسا فتویٰ پوچھن آ سی تو اے جواب دے میں جل جان دیا بے میں اپنی بالڑی تو مسئلے پوچھدا کنجرو تو دا میں نے منیا کیوں ہے یا ما ندو کلا اناسم بے امام ہم پکارا جائے گا اس دن لوگوں کو اپنے امام کے ساتھ اے کیڑا خوش نصیب ہے غربت کیا مزدوری کیا امیری کیا کاراں کیا ہوائی جہاز تے جو بندہ اڑے تے ریزرو تیارے چلن تے اگے جا کے پل سرات تے چھتر کھاوے ایسی امیری تے لانت او گھری ہا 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 ایتھے اربا روپئے دے کھربا روپئے دے بینک اکاؤنٹ ہومن ایتھے دھوڑا دھاڑا ہومن ایتھے سب کچھ ہومن تے اگے چھتر لگن جہنم وچ جلے ایسے میری تے لعنت او غریب بہتر نی جڑا فٹ پاتھ تے سوندے ٹکڑا منگ کے کھاندے علی نو امام منے دے علی پل سرات آکسی یا علی مدد جلدی یا کیا کامیاب مخلوق ہو جنہیں دے چودہ آگے حسن کیا مد دن اور تو تے میں پیچھے اسو خوشا نصیب تے انہیں اپنے بخت دا پتا چل سی اتھے تے ولائے علی دا علمی زمانے نو نہیں نہ منن والے نو نہ منکر نو منن والا حق سمجھ کے یا علی کر دے جیڑی ایسی سمجھے کو پتا نہیں کہ علی دی انتہا کیا جلے آدم تے نوح تے ابراہیم تے موسیٰ تے عیسیٰ علی دے گوڑے پکڑ کے اکثر ساری سفارش کر اس ویلے زمانہ نو علم لگ سی با علی کون ہے ہاں بھائی یا علی ہاں بھائی یاد رکھ فرقہ بن دے امام تے توحید تے نہیں بڑھدا نبی تے نہیں بڑھدا جنا احمد بن حنبل نو امام منے حنبلی جنا شافع نو شافعی جنا نعمان بن ثابت نو ابو حنیفہ نو حنفی اے پہلا مذہب اے جڑا دھی دے ناں تے ابو حنیفہ نعمان بن صادق دی دھی دے ناں اے حنیفہ اے ہارون عباسی دی بیگم اے اے نعمان بن ثابت دا کنیت ابو حنیفہ حنیفہ دا باپ اے پہلا مذہب اے جڑا دھی دے ناں تے
شوہر دے نات لڑکی دے نات اتھو زمانے نو جواز ملے کہ عورت بھی الیکشن لڑے استاد محترم آئے تکد نہیں بیٹھے ان بات ہے کہ ولایت زمانہ کیا ہے تا کیسے چلنے ولائے علی پھلان دی سیج نہیں ولائے علی عام کیس نہیں زندگی اور موت دے درمیان پل سرات تے چلنے ولائے علی تے قائم رہنے تے اپنے آپ کو لائے چلنے علی دے بارہویں پوتر تک تاریخ چے دس چ نو بندے بچ ویسے لاؤ قتل آل الارض ما کانا مصرفا اپنے آپ کو اس قابل بنا کہ امام زمانہ تک پہنچ سکے مر جا سی تینوں بلے سے اے بادشاہ اے وکیل اے میرا عزیز اے آدھے سانوں اے سنا پردے شروع کر دینے ہیں جب تک جین دیا ہے اسنوں سنے دے رسا ہے تو آنوں ہی سنے دے رسا ہے کیا ہم نے دنیا نال تین سال پہلے باب اجابت بند ہو جانا مولا دے ظہور تو پہلے زمین بانج ہو جانی ہزار فٹ تک کھود سے تینو پانی دا قطرہ نہ مل سمندر خشک ہو جاسن دریا میں چ دوڑا اڑ سا کمینا پست بلند ہو ویسی شریف پست ہو ویسی جھوٹے دی گواہی قابل قبول مجسٹیٹ جج جھوٹے خائن حکمران ظالم بخ تو دنیا مر جا سی اکلوتے بیٹے ماما شیر خار دودھ نہ ہو سی سٹ کے ٹر جا سن دنیا تے آل محمد دین برکا پوش ہو جا سی چند موالی راسن جڑے اپنے عقیدہ چھپے سن کئی جگلے پہاڑیں لک جا سن توجہ ہے تینو سبق بھی یاد منا ہومنا کیا میرے مولا دے آمن تو پہلے ہونا کیا تے اپنے آپ نو قابو رکھنے مولا دا سپاہی بنا جلے کچھ نہ راسی دین دے پلے کک نہ ہو سی زمین جل جا سی کوئی سبزہ نہ ہو سی کوئی پانی جلے مولا سی ایک سفید پتھر اتنا مولا دے نال ہو سی جڑا سفر کرے سی سکلین دا آب و دانوں پتھر چو نکل سی لیکن یار ہی تیری بڑی مدد کرے سی اس کمینے دور وہ دور شروع ہے جڑی 292 پیشین گویا ہے اکثریت ہو آئیے 54 دے قریب باقی ان بڑے سخت پیشین بڑے سخت ادوار آجا بھئی آجا میرا چانی دیوار دی ٹیک لگ کے بیٹھ شاباش اور غور نال سن فقیر ساڈا انجام کیا ہے اور دنیا دا انجام کیا اور رسول اللہ دے احتجاج کرن والا اسی بھی کیتے تائیں بھی کیتے تائیں بندے مارے نہ اسا دشمن رسول تے لعنت کیتی ہے احتجاج نبی دا کریں دا قتل عام جلیں دا جائیداد امریکہ اور دنیا دے براس کاسٹنگ ادارے پاکستان دی درکت بنا دیتی ہے کہ رسول دا احتجاج یا ذاتی انتقام ہا اگر رسول نو تو من لیندا اے دوری نہ آوے ہا تائیں وڈا بھرا بنائے قادیان دے جولاہ نبوت دا دعویٰ کیتے ادا کروڑ لانت بھیجیں دے آئے دشمن رسول تے ساری اے مجلس ہی رسول دا احتجاج آپ ایک شرافت کنی ہے انسانیت کنی تنظیم کیسی ہے ساڈے لوگ کیسن اسا ہے محمد والے محمد منن والے
علی دی ولایت نے منے دا محمد دی نبوت دے منن دا دعویٰ کرے نے اے تے سقیفے دا دین اے محمد دا نہیں شاباش مجلس دے کیا مانن قوم دے پلے پاؤ کچھ ساڑھے مجالس دا مقصد کیا ہے قبلہ دین دے پلے کچھ نہیں رہنا چودھری صاحب سارا مجمع وکیل صاحب سارے بھائی سارے دوست سارے عزیز یعنی جمعہ رات دا دن اٹھ ذلحج سن ہے جڑا یا بھیجن والا جان دے یا آن والا جان دے لباس لکھیا ہوئے خاکستری ابا امامہ صاحب زرہ زلف اصول زلفکار علی موڑھے حمائل تابوت سکینہ سب لکھ انبیاء دے منتخب تبرکات دی بھری ہوئی صندوق جس طرح تابوت سکینہ سر تے ہن سب لکھ دے تبرکات ساڑھے بارہویں دی وراثت امامہ صاحب نانے دی پگ بدھی کھڑے خاکستری ابا نانے دی ابا پائی کھڑے زرہ زلف اصول محمد نانے دی زرہ پائی کھڑے دادے علی دی زلفکار بجلی جو کٹ دی آئی موڑے ہے موسیٰ دا آسا ہاتھ چے نو ذلحج اٹھ ذلحج جمعرات دا دن قائم بے امر اللہ چالی منٹ سورج لان تو پہلے حرم خدا داخل تھی اے مضمون نہیں سبق یار بہت کم بہت کم بہت کم لوگ پڑھتے خال خال رائی دے دانے دے برابر ایک پرسنٹ ہی نہیں حرم خدا داخل ہو سی کسی نو علم نہ ہو سی کون کربلا مولا حرم خدا حرم رسول امام زمانہ دا ہر وقت ایک ایک نقیب رانا لازمی نقیب نو آڈر ہو سی تشہیر نہ کر شور نہ مچا چند خاصان خدا چہل چل پل پی ویسی آنے والا کونے مگر بین دی نماز اکیلی رکن اور مقام دے درمیان پڑھ سی آسا موسیٰ سرہ نے رکھ کے غور کری کیسا مضمون ہے سو جا سی ڈیڑھ بجے رات دے کھڑا ہو سی طاہر کو حضوری ضرورت نہیں ہوندی کعبہ دی چھت تے آ جا سی عربی چکل دے سی یا ایوہ الناس اجلس الی الحق او میرے ڈرے ہوئے لکے ہوئے موالی بہر آ جاؤ فارس آ گیا آؤ آج اللہ دا تقدیر مضمون اے اختتام دنیا دا مضمون اے مذہب شیعہ دا انجام مضمون جلدی آ جاؤ ایک آواز نال امریکہ ختم برطانیہ ختم چائنا روس سپر پاورز میزائل آئٹم ہائیڈروجن بم ککھ رہنا موٹرائی نہیں کارائی نہیں ہوائی جہاز نہیں مادی تہذیب تے موت آ ویسی اے امام دی طاقت ہے جیندی ایک آواز سکلائن دی قوت تے موت بن منجے اون کو امام زمانہ کہنا شاباش یار شاباش کیا کہنے تو آڈے کیا کہنے فیدہ اٹھاؤ سید دی گفتگو تو فیدہ اٹھاؤ تیرے بار میں مولا دا ظہور پیا پڑھ
ذرا فائدہ اٹھاؤ سکلین دا انجام مضمون میں ولادت تو شروع نہیں کیتا ہفتے چاہیے دن میاں صاحب تساں جو آکھو اج پڑھ ونجا نہیں ہو سکدا جتنا پڑھیں دے زندہ رہیا پھر اگلے سال یا سفیشا لکھ دن لگا سا بندے کٹھے کر لینا میں مجلس پڑھ سا تے سارا سنا دے توجہ ہے میرا بھائی یا ایہو ناس اجلس الالحق ہن کلہ بھٹیاں دے وچ آ گئے معصوم دی ایک طاقت ہے آواز دی کہ میں نماز واجب پڑھ رہی ہوں سنت نافلہ نہیں یا تسی نماز واجب میں پڑھ رہی ہوں معصوم دا حکم آ گئے قرآن چ اللہ دا فرمان ہے نماز توڑ نہیں او لازہ وقفہ جا کر پہلے حجت خدا دے صد دا جواب دے پھر اگو تے نماز شروع کر ہن ڈگرا صاحب جیندے صد دا جواب نماز واجب وچ واجب اگر نماز وچ آ جاوے تے مولوی باطل کیوں ہے بھائی سارا مولوی دا مذہب نہیں سارا مولا علی دا مذہب ہے مولوی نو بیوی ٹائم تے ٹکر نہیں دے دی او کیا جانے علی کون ہے تو بھی میری کام عقل کر کیوں جانے مولوی کنے علی کون ہے اے ٹھکڑے پن پن پلیا ہویا کیا جانے علی کام اے علی دے خلاف سعودی ڈالاری کنجر لے لے سعودی ریال تے امریکن ڈالر خبر نہیں کتنے سازشیں یا شاخائن جیڑیا یہود و نصارہ نے تیڈیچ پھیلایا ہوں جنو ساڈے سادے بھائی سمجھ بھی نہیں سکدے یا ہن آواز آئیے مکے چوکلہ بھٹیاں صرف گھوڑے تے تلوار دا دور رہ گئے کوئی موٹر کار ہی نہیں مینوں دسو آدھے اجلس الالحق فوراً آ جاؤ ایک منٹ لیٹ نہ کرو کیسے جا سے ذرا ابلاغ ہے نہیں اگر ہوائی جہاز سے چڑھیں وہی چھ گھنٹے بعد ویسے جدے اتر سے پھر سفر وہ دے سیکنڈ نہ سیکنڈ دا وقفہ نہیں اجلس الالحق فوراً آ جاؤ اندے جواب امام رضا علیہ السلام نے دیتے القطرفی مناقب آل اتراج معصوم دا جواب کہ تیرے کنکنے پکڑ کے آواز اٹھا دے سی ماما دے شکمایا چھ بچے بولے سن لبائے کا یا مولا یا ماما دے شکمایا چھ بچے بول سن لبائے کا یا مولا یا میرا مولا رضا دے اٹھ دا آتے آخ مولا اپنی بولیے جاگ مولا آہوں دا پیا جیڑا پہلا قدم جا کے زمین تے رکھ سے مکہ امام دے قدم حاضر ہو سے دیکھو ہاں بیٹا ہے زاکری دو چیزیں نالو زیادہ تر کسب نال یا محنت کرو مطالعہ کرو پڑھو قانون لال دشمن دے منہ چے بھی کھولا اے میرے استاد سلطان الزاکرین جس دی پاکستانی زہرا میرے سر تے دتی اے اے انہاں دا فرمان توجہ ہے میں دارین قربان کراں جناب اس آواز تے چودھری صاحب چار نبی اتر سن سب تو پہلے جڑے آج زندہ خضر الیاس ادریس اور عیسیٰ عیسیٰ بیٹھے چوتھے آسمان تے خضر تے الیاس مجمع البحرین دے دریا جتھے ملدن انہیں دے سنگم تے پانی اچ پانی دا کسرے خضر تے الیاس اتھرا
ادریس نو اللہ زندہ جنت بھیج. ہر نبی تے آثار روانگی ضرور ظاہر تھین. چار نبی کیوں زندہ ہیں؟ جے لے آواز دے سی نا یا ایوہ الناس اجلس الالحق, اس ویلے تو ہی جا سے اے نبی بھی آ جا سک. اللہ انہیں کو زندہ کیوں رکھے؟ مولی صاحب میرے سے مسئلے دا جواب چڑے میں دا میں تنو پی ہوئی سڑے سا, میں تنی بیعت کر سا. یہ چار نبی اللہ اس واسطے زندہ رکھن, معصوم دی گواہی غیر معصوم نہیں دے سکدا. یہ چار نبی بیٹھن امام آسی بیعت کر سن گواہی دے سن. تو تا امام دی گواہی دا نا اہلِ ولایت فقی کیوں آدھے؟ تو تا امام علیہ السلام دی گواہی دا اعلان نا اے چار نبی اٹھ ملائکہ دے سردار اتر. مضمون پسند ہے؟ جبرائیل میکائیل اسرافیل دردائیل حمزائیل حمجائیل عزرائیل کلے نہیں ستر ستر ہزار ملک رال, 2,80,00,000 آسمانی ملائکہ جا امام زمانہ دی نصرت جا فوجا لائے کے اتر سے. جیڑا مومن مر گئے اسی قبر تے ایک ایک ملک ویسی کم بیزن اللہ. اٹھ کھڑا سی اے سل سبیل دا پانی اے غسل کر, اے جنت دا ابریشمی سفید لباس اے بیتن فرما. اے سواری کیتے گھوڑا ہے, جہاد کیتے تلوار ہے, جس دی حکومت ویکھن دے شوق وچ مر گئے. او آ گئے تینوں بلیں دے میری شاہی ویکھ میرے دشمنا نال جنگ لاڑا. مینو آپ نشا چڑھ گئے ولایت معصوم آخر دا. میرا دل کردے میں ہی پڑھتا رہا, لیکن سارے پڑھنے میں دارین قربان کر دیواں جناب. سویرے حج دی نماز, چار نبی اٹھ ملائکہ دے سردار, 2,80,00,000 ملائکہ رجت ہو جامنی ہے. اللہ قادر مطلق حرم خدا کتنا بڑھ جامنے. سنی شیعہ سب حج دی خاطر مکے ہومنن, جناب اعلی مولا دا ظہور ہو گئے, ہن حج دی نماز پڑھامنی ہے. فرمیسن تقدم تقدم یبن المریم, مریم دا پتر اولوالعظم پیغمبر رسول صاحب امت صاحب کلمہ صاحب کتاب نان مصطفیٰ دے بعد فضیلت تیرا دوسرا نمبر ہے. او نماز پڑھاؤ ہاتھ جوڑ کے آکسی سرکار میں گواہی دے منایا, میری حیثیت نہیں میں بطول دی نسل دوں نماز پڑھاوا. حیثیت معصوم دس رہی اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرجہ. قبلہ نتیجہ دا فکر آئے میرا عزیز بوترم, پھر آدم میری طاقت نہیں, میں رسول علی بطول دی نسل نو نماز بناوا, میں تو گواہی دے منایا. توجہ ہے اے جس نو عیسیٰ جہدے محمد دا بارواں جا نشین, علی دا یارواں جا نشین. ہن انصاف کرو, ٹاپ دا علاقہ, ٹاپ دا اپر پنجاب, ٹاپ دی جگہ قلعہ بٹیا, اللہ واسطے مینوں دسو جس دے یارویں تے بارویں بسی نو عیسیٰ نماز نہیں پڑھا سکدا, علی تے محمد دے اگوں تیرا بڈھا کی ویکھ سکدے آ.
آئین بسم اللہ شرم نہیں آدھی کہ رسول نے بخار آتے اگنے بلانے نماز پڑھا تے خود کمبل اوڑ کے پچھلی قطار چ ونج کھڑن اے بدماشا تیرے نے بدماشا نال او بکواس کر رہن تے انہاں نوں رستے بنا کے دتن ایک انچالی رسول اللہ دے اگے نہیں چل سکدا چلے تا امام نہ سی تے اون کو اگے کھڑا دتے جدا جگنی اسی ذکر نہ کعبہ تو منہ کر کے نماز ہوندی ہے کنڈ کر کے نہیں ہوندی ہن جے لے سجدے دے جے ماں ویسے حجر اسود اپنا مقام چھوڑے بسم اللہ آہا آہا کیوں چھوڑے سی ایک بالشت بسم اللہ امام زمانہ دے قدم تے عیسیٰ دے سر وچ ایک بالشت دا فاصلہ فوراً حجر اسود اپنا مقام چھوڑے سی انت حجت اللہ امام زمانہ دا تباب کر کے اے اللہ دی حجت ہے توجہ ہے ان دے بعد ہونی ہے جنگ کوفہ اور کربلا دے درمیان توجہ ہے عرب آدمی ہومنن دشمنان آل بے جنہیں دا جرنیل ہومنے شیطان تے دجال انہوں ہومنے او تسی تے امام زمانہ جل صفا قائم حسن سفید بدلتے نبی لاس سجے موڑھے نال آبیسی اپنے بیٹے دے سبد بدلتے علی اترسی کبے موڑھے نال بیٹا سا آ گئے اور اس وقت کیا جلال ہو سی امام زمانہ دا اکھچ ہمالیا جیسے پہاڑ دو ویکسی دھنی ہوئی کپاس تکار پہاڑ اڑ جا سا زمین تے پیر مرے سی زمین پھٹ وے سی آ جاؤ بیٹے آ جاؤ آ جاؤ آ جاؤ بڑے انجام دی مجلس آ گئی آ جاؤ میرے بھائی توجہ ہے صاحب یعنی جلال دا اے عالم قبلہ امام زمانہ دا ظہور پڑھ رہی ہیں کہ زمانہ اڑ جا سی سامنے اتھائی لو قتل اہل الارض ما کانا مصرفان شیطان قتل ہومنے فرات دے کنارے رسول اس دے دو موڑے دے درمیان گردن چنیزہ مرے سی شیطان قتل ہو جاسی ست حملن دنیا تے امام زمانہ دے چوتھا حملہ دمشق تے جلے دمشق چوے سی غصے تو بھرپور ہو سی سجاد رنے چالی سال رات بار بینو ہو گئے بارہ سو سال خون رونے تیری دھی دے سر تے چادر ویکھے رت روندے تو دا کیا سمجھتے ہو شیعہ ساڈے دھیاں دے سر تے برقع ویکھے رت روندے اور شام دا ویکھ کے آدے تو نبے ہزار بدماش چمک دی رہی مینو اللہ دی قسم زمانے نوں دیو علم نہیں مفاتی اچ لکھا کھڑے تینو سال اچ دسویں دے دن امام مل دے جلے شہادت پڑھی دی تے جلوس چل دے لمبے بال اکھیں چو رت ہر مات مینو گل آ کے آدے عظم اللہ اجورنا فی المصائب الحسائن ماتم کرن والا میں تینو مکان دے والا آیا Thank you.
زمانه مدواده مسائل سورا نوجوان زمانہ میں نوادے مسائب سونا اگر میں صحیح مسائب پڑھا تو کئی مومن دے گھر آدھ نہیں بل سکتی میں نوالی دی امامت دی قضا میں جلے شام آسی دمشق دے اے ریا جو بھیڑ کر کے آکسی اے زینب تیرا پردہ آئے آئے میں چاہتا یا تو کس طرح مسائب سنا ما کوئی انسانیت ہے کوئی شرم دی بات ہے مسائب لکامنا شمر بنانے کھولی سجادہ دے او شمر جیڑا ساڑا مسائب لکے دے میں نو دسو کہ بلاجل کوفے دے بازار چاہیے اس محلے جو گزاری گئی ہے جت کل قاتل آباد آنے اے میرا اللہ نے چاہتا ہے ایڈی مہمانی زینب نو ملی ہے مجبور ہاتھ سر تے رکھ کے بازار چ زینب بہ گئی ہے مسائب سنا زینب دا بانا یار ٹھیک کر باستے بی بی زینب دا شرم کر شرم کر رے کربلا پہنچے بیٹھن ہن جو کو جے سن مر جا یا زندہ رائے سپی کر کنو نہ بیکھی توجہ ہے زینب دا بانا منو غازی دی قسم ہے چویسا یزاد سر بلا اللہ مان اللہ مان اللہ مان اللہ مان منو دسا ماتم کرن والا منہ تے یار دفا کر نہ ویکھ زینب جانے ہوندا مصائب جانے کوئی ہے آواز دس میں کس طرح پڑھا دس نہ ویک نہ پریشان تھی تب جو ہے پورا ایک میل زینب بازار چ بہ کے چلی ہے کوئی بیٹھے مر جا من والا جل زینب اٹھیے سمر تازیا نہ مارے جل رات جاری چاہیے پیچھے غازی دا سر اٹھے مادم کرا مر جا میں پردے نہ قربان کرا جلے کتے دے پوتر تا دیا نہ مارے اونلے غازی دے سر پرواز کیتے شبیر دے سامنے آکے آدے ہن دین بچ گئی اب ایک زخمی ہو گئی ہے پیچھے بی بی زینب دے قریب آکے آدھے میں نو معاف کری زینب میرا قصور نہیں اللہ مان کیا خیال ہے پڑھن دینے ایک جملہ کیا خیال ہے درد والے او جنتی قوم او بی بی زینب دے قید دا گواہ او حسین دی شہادت دی گواہ قوم
بطول دی بربادی دی گواہ کاؤ اے تو مجلس نہ سن رہی آ گواہی دے رہا ہے زینب قید چ مر گئی ہے میں دیاں دے پردے قربان کر رہا شریف قیدی ہو جاوے دعا منگی کر واقع بات نہیں سامنے نہ گزرے او لادا شریف دی موت اون دربار چاہ کھڑی ہے دس پیو دی شاہی آ ایک جو باندھی ہے نا باندھ ایک جو اٹھ دی ہے نا اٹھ دن مر نہ بنوں آنکھیں تاگ نہ بلے اولی عمران او میرا بھتریجا او چودھری ارشد دا پوترا میں اجازت منگدا وکیل صاحب مجمع مینو بی بی زینب دے نات ایک لفظ آکھڑ دیو اجازت دیو میں آکھ سکدا چار دفعہ بدماش دے پوتر شریف دی دی کنے پوچھے پیو دے سینے تے تو ساؤں دی آمی چار دفعہ بدماش تے بچے شریف دیدی کنے پوچھے پیو دسی نے تو ساؤں دی ہمیں یتیم دے لب ہلن آواز نہیں نکلا یادے میں گورنر کو فیدا بول دا بڑے بادشاہ دیدی ہیں جواب کیوں نے دے دی پیچھے فضا بدھی ہے آدھے دی دے بڑکے نواغ لگی جواب دے دی یہ رسیہ تانگن آئے آئے بس جاؤ